طیبہ طاہرہ زاہدہ راکعہ حضرت سیدہ فاطمہ تزارہ او فاطمہ تزارہ جنہ دے بارے میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعتم منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ میرے نبی نے فرمایا جنہوں فاطمہ نو ناراض کیتا ہے اس نے میں محمد نو ناراض کیتا ہے، تے جس نے میں محمد نو ناراض کیتا اس اللہ نو ناراض کیتا ہے۔ اور سنیو دوستان محترم کون؟ فاطمہ تزارہ او فاطمہ تزارہ نبی پاک سرکار دو عالم تشریف فرمانے حضرت سیدہ کائنات فاطمہ تزارہ آ گیا نے میرے کریم آقا سرکار دو عالم اپنی جگہ تو میرے نبی اٹھ کے کھلو گئے نے۔ حضرت فاطمہ تزارہ نو میرے نبی نے اپنی جگہ تے بٹھایا ہے۔ کون؟ فاطمہ تزارہ۔ توجہ کرے ہو دوستان محترم او فاطمہ تزارہ سنیو ذرا جدو میرے تے تواڈے کملی والے مصطفیٰ سرکار دو عالم دا جدو آخری وقت آیا ہے میرے نبی نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ تزارہ نو میرے نبی نے کول بلایا ہے تے کن دے اندر میرے نبی نے کوئی گل کیتی ہے، لیکن توجہ کرے ہو جناب والا تھیاں دا پیار بڑا انوکھا ہے، تھیاں دا پیار بابل نال بڑا انوکھا ہے۔ میرے نبی نے کن دے اندر جدو کوئی گل کیتی ہے حضرت سیدہ کائنات فاطمہ تزارہ دیاں اکھاں وچ اتھرو آ گئے، دوبارہ میرے نبی نے کول بلایا ہے، دوبارہ کن وچ کوئی گل کیتی ہے، حضرت فاطمہ تزارہ مسکرا پیاں نے۔ حضرت ام المؤمنین حضرت عائشہ صدیقہ نے پوچھیا بعد وچوں صدیق باپ دی صدیقہ بیٹی ہے، سیدہ عائشہ صدیقہ صدیق باپ دی صدیقہ بیٹی ہے ام المؤمنین حضرت سیدہ عائشہ صدیقہ نے پوچھا ہے اے بی بی پاک دسو نا جدو نبی پاک سرکار دو عالم نے تواڈے کن دے اندر پہلے گل کیتی ہے تواڈی اکھاں وچوں اتھرو کیوں روا ہو گئے نے؟ جدو نبی پاک سرکار دو عالم نے دوبارہ تواڈے کن وچ گل کیتی ہے تسی کیوں مسکران لگ پئی ہو؟ حضرت سیدہ کائنات فاطمہ تزارہ نے فرمایا ہے جدو پہلی دفعہ نبی پاک سرکار دو عالم نے میرے کن وچ گل کیتی ہے فرمایا بیٹی میرا آخری وقت آ گیا ہے، میں دنیا تو جان لگاواں تے میریاں اکھاں وچوں اتھرو آ گئے جدو میرے لجپال بابل محمد مصطفیٰ نے دوسری دفعہ فرمایا ہے اے فاطمہ پریشان نہ ہوویں، اہل بیت وچوں تو سب تو پہلے میرے نال ملاقات کریں گی۔ توجہ کرے ہو دوستان محترم میں وصال سیدہ فاطمہ تزارہ بیان کرنا چاہنا ہوا، توجہ کرے ہو ذرا حضرت سیدہ کائنات فاطمہ تزارہ نبی پاک سرکار دو عالم دے وصال با کمال تو بعد 6 مہینیاں تک جناب والا زندہ رہیاں نے، لیکن سیدہ کائنات فاطمہ تزارہ نو کسے نے ہستا نہیں ویکھیا جناب والا، اکھاں وچوں اتھرو روان نظر آندے نے، تیاڑی بھی روندیاں گزر جاندیاں نے، رات بھی روندیاں گزر جاندی ہے۔ نبی پاک سرکار دو عالم دی محبت دے اندر تے میاں صاحب فرماندے نے کہ لمبی رات وچھوڑے والے تے گزرے وریاں دی کون لے آوے اج خبر محمد تے سجنا دور گیا دی۔ اے انہاں دے کولو انہاں دے کولو پوچھے جنہاں دا باپ جدائیاں دے کے ٹر جائے تے باپ ہی عام باپ نہیں ہے، باپ ہوئے جس باپ دے بارے خالق کے کائنات فرما رہے آئے وَمَا أَرْسَلْنَاكَ
إلا رحمة للعالمين. تیاڑی بھی جناب والا روندیاں گزر جاندیاں نے، رات بھی روندیاں گزر جاندی ہے. حضرت سیدہ کائنات فاطمہ زہرا دیاں اکھاں وچ جناب والا اتھرو روانے تے میاں صاحب کہندے نے کہ وچھڑ جنا دے دلے پر جان دے تے کون روے ہن تھوڑا اوے روکاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا. اللہ اکبر. تیاڑی بھی روندیاں گزر جاندی ہے تے رات بھی روندیاں گزر جاندی ہے. اپنے بابا جان دی محبت دے اندر نبی پاک سرکار دو عالم دی جدائی دے اندر جناب والا دن بھی گزر رہے، رات بھی گزر جاندی ہے تے حضرت سیدہ کائنات فاطمہ زہرا دی جناب والا طبیعت مبارک جدو خراب ہوئی ہے، گھر دا کم پیاں کر دیاں نے، گھر دا جھاڑو پیاں لگا دیاں نے. او فاطمہ زہرا جھاڑو پیاں لگا دیاں نے جڑے گھر دیاں کم کر دیاں نے تے جنہاں دیاں بچیاں دا جھولا جبرائیل آ کے جھلاندا ہے. او فاطمہ زہرا جڑا خود جناب والا جڑی جنتی عورتاں دی سردار نے، انہاں دے پتر جناب والا جنتی نوجواناں دے سردار نے. لیکن توجہ کریو ذرا، حضرت سیدہ فاطمہ زہرا نے گھر دا کم جناب والا مکمل کر لیا ہے، جھاڑو دے لے آئے، برتن دھو چھوڑے نے، حضرت امام حسن نو بھی سوار چھوڑیا، امام حسین نو بھی سوار چھوڑے آئے. اتنی دیر وچ حضرت علی المرتضی آ گئے. فرمایا فاطمہ تیری تی طبیعت ٹھیک نہیں سی، لیکن اے فاطمہ تو گھر دے کم پئی کر دیئے، دس نہ ذرا وجہ کیے. حضرت سیدہ کائنات فاطمہ زہرا نے فرمایا میرے سر دے تاج اے علی، اج رات خواب دے اندر میرے بابا جانی تشریف لے کے آئے نے. سنے ہو جناب والا، کون فاطمہ زہرا، کون فاطمہ زہرا؟ توجہ کرے ہو ذرا. حضرت علی المرتضی نے کیا میں دوسری شادی کرنا چاہنا وا، میرے نبی نے فرمایا ممبر بچھاؤ نا، ممبر بچھا دیتا گیا ہے. میرے نبی نے فرمایا صحابہ ہر کسی نو پہلی تے دوسری تے تیسری تے چوتھی شادی کرن دی اجازت ہے. فرمایا علی جدوں تک میری بیٹی فاطمہ زندہ ہے تینوں اجازت نہیں ہے تو دوسری شادی نہیں کر سکنا ہے. اس واسطے میاں صاحب فرما دینے کہ دھیاں لئی پردے سے و بابلے تے پتراں لئی جاگیراں، دکھ سکھ سہنا کچھ نہیں کہنا تے دیاں تقدیراں. فرمایا علی بابا جان میری خواب دے اندر تشریف لے کے آئے نے، میں اپنے بابا جانی دے قدماں نال لپٹ گئی ہوں. میں کیا کملی والیاں کدے کوئی باپ اپنے دھیاں نال انجے کردا ہے؟ یا رسول اللہ مینوں چھوڑ کے تسی ٹر گئے ہو، میں تواڈے غم دے اندر نہ دن نور جناب والا سوندیاں نہ رات نو مینوں آرام آندا ہے. اوے توجہ کریو سیدہ کائنات فاطمہ زہرا دا ذکر سن کے جنہاں دیاں اکھاں وچ جناب والا نم ہو جان، سمجھ جانا اللہ نے تانوں بھی قبول فرما لیا ہے، اللہ نے اس محفل نو بھی قبول فرما لیا ہے. اللہ اکبر کبیرہ. توجہ کرے ہو ذرا. حضرت سیدہ کائنات فاطمہ زہرا نے فرمایا علی المرتضی نبی پاک سرکار دو عالم میری خواب دے اندر تشریف لے کے آئے نے تے میرے نبی بابا جانی نے فرمایا بیٹی
اج رمضان المبارک دا مہینہ ہے، اے میری بیٹی اج شام دا روزہ اپنے بابا نال افطار کرنا۔ توجہ کریو دوستان محترم، حضرت علی المرتضی بھی بیٹھ گئے نے۔ حضرت علی المرتضی دی گود سیدہ کائنات فاطمہ الزہرا دا سر ہے۔ گلاں پیاں کر دیاں نے جناب، کہہ رہیاں نے علی خیال کرنا تو میں نو بلایا ہوئے تے میں حاضر نہ ہو سکی ہوں، اے علی میں تیری کسی گل دا جواب نہ دے سکی ہوں، لیکن خیال کرنا میں نو نبی دی بیٹی سمجھ کے معاف کر دینا ہے۔ حضرت علی المرتضی نے سیدہ کائنات فاطمہ الزہرا دے ہاتھ مبارک نو پکڑ کے کہا ہے، فرمایا فاطمہ تو بھی میں نو معاف کر دینا، میں تینوں کم خواب دے بستر تے نہیں دے سکیا وا، تینوں ریشم دے بستر تے نہیں دے سکیا وا، لیکن اے فاطمہ تو بھی میں نو معاف کر دینا، جا کہ مصطفیٰ اپنے بابا جانی دے کول میری شکایت نہیں کرنی ہے۔ اے توجہ کرے ہو ذرا دوستان محترم، حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا دا آخری وقت آ گیا، اے دوویں میاں بیوی گلاں پہ کر دینے، میاں بھی بڑا عظیم ہے تے بیوی بھی بڑی عظیم ہے۔ آخری وقت آ گیا، اتنی دیر وچ حضرت امام حسن بھی آ گئے، حضرت امام حسین بھی آ گئے، اکھاں وچوں جناب والا اتھرو روانے۔ حضرت علی المرتضی نے پوچھا میرے بچے رون دی وجہ کی ہے؟ فرمایا بابا جانی اسی نانے مصطفیٰ دے روزے تے گئے جدو اساں نے ویکھیا دو ہستیاں تشریف فرمانے، ایک دا نام حضرت ابراہیم ہے، ایک دا نام حضرت اسماعیل ہے۔ انہوں نے سانو کیا بچیو تھوڑی ماں دا آخری وقت آ گیا، گھر چلے جاؤ۔ اے دوستان محترم، اے حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا نے حضرت علی المرتضی نے کیا ہے، فرمایا علی خیال کرنا میرا جنازہ رات وقت اٹھا کے لے کے جانا ہے، اے علی میرے تو بعد میرے حسن تے میرے حسین دا خیال کرنا ہے، اے علی مینوں بھول نہیں جانا، میری قبر تے آندیاں جاندیاں رہنا ہے۔